اللہ نے رجا فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. پروردگار نے فرمایا بڑی پاک ذات جنہیں اپنے یار راتوں رات سیر کرائی، عرض کی دیا لکی میں کرائی. فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصى، فرمایا مسجد حرام تو لے کے مسجد اقصی تک کرائی. عرض کی دیا لکیڑی مسجد اقصی. اللہ فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، فرمایا او مسجد اقصی جی دے ارد گرد اللہ دیاں برکتاں تے رحمتاں نازل ہوندیاں نے تاکہ میرا یار اللہ دیاں نشانیاں بے خلاوے. فرمایا انہ هو السمیع البصیر. فرمایا او ذات بڑی سنن تے بڑی دیکھن والی ہے. اس آیت مبارکہ چ اللہ نے حضور دی زمینی معراج دا ذکر فرمائے، من المسجد الحرام الى المسجد الاقصى. اور سورہ نجم دے اندر اللہ کریم نے اپنے محبوب دی آسمانی معراج دا ذکر فرمایا. اج تھوڑا جب میں حضور دی زمینی معراج دا ذکر کراں پھر کدے آئے تھے آسمانی معراج تے واپسی دا بھی ذکر کر لواں گے. نبی کریم علیہ السلام فرما دینے کہ میں حضرت ام ہانی دے گھر آرام کر رہا رات دا وقت. اللہ نے قرآن مجید سے فرمایا کہ لیلن، فرمایا اسا رات چھوٹے جے حصے دے اندر محبوب نو معراج کرائی. رات چھوٹے جے حصے 18,000 سال دا سفر ہے تے سیر رات چھوٹے جے حصے چ کرائی. لیل رات نو کہندے نے تے لیلن آ جڑی لام دے اوپر دو زبر نے جنوں تنوین کیا جا رہا ہے قلت دے معنی دے رہے. اللہ نے فرمایا کہ رات دا چھوٹا جا حصہ تے اساں اپنے محبوب نو عرشاں فرشاں دیاں سیراں کرا دیتیاں. تو انہوں یاد ہے کہ کنڈی پہ ہل دی ہے، پانی پہ چل دے، بستر جے گرم ہے. اور علماء تے ارشاد فرما دینے کہ نبی پاک جدو معراج کرن چلے تے ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف لگ گیا. اور ٹہنی پہ یہ جے ہل دی سی تے نبی پاک عرشاں دیا سارا بھی کر کے آگئے. یعنی اتنا تھوڑا جا ٹائم لگیا. رات دا چھوٹا جا حصہ. اللہ نہ کرے کوئی ایتھے خوشگوار واقعہ رات نو ہو جائے تو صبح اٹھ کے لوگ پوچھن گے رات نو واقعہ کیڑے ویلے ہویا، کتنے بجے ہویا. کوئی کہے گا 11 بجے، کوئی کہے گا 11:10، کوئی کہے گا 11:02 تے ہویا. اللہ نے ارشاد فرمایا کہ اسا محبوب نو معراج رات نو کرائی. عرض کی تھی یا اللہ رات دا ویلا کیڑا سی، کنے بجے کرائی؟ اللہ فرماندا جیڑی چیز دا کدھروں پتہ نہ لگے میرے قرآن کو پوچھے آجے. تو آؤ قرآن کو پوچھئے کہ رات نو معراج تے ہوئی مگر رات دا ویلا کیڑا سی. نوجوانو جڑے ویلے میں قرآن مجید دا پہلا سپارہ کھولے آؤ، پہلے سپارے دے اندر منو نبی دی معراج دا ذکر نہ ملے آؤ. میں دوسرا تیسرا سپارہ بھی پڑھیا منو نبی دی معراج دا ذکر نہ ملے آؤ. چوتھا پنجواں 10واں 12واں سپارہ بھی دیکھے آؤ منو نبی دی معراج دا ذکر کدھرے نہ ملے آؤ. 14واں بھی دیکھیا نبی دی معراج دا ذکر نہ ملے آؤ. پر جدو 15واں سپارہ کھولے آؤ پہلی آیت پاک وچ نبی دی معراج دا ذکر مل گیا کہ قرآن چ معراج دا ذکر اللہ نے اوتھے فرمایا جدو ادھا قرآن درے ادھا قرآن درے. فرمایا یار نو بھی معراج دو کرائی جدو ادھی رات درے ادھی رات درے. اسا بھی یار نو معراج دو کرائی جدو ادھی رات درے تے ادھی رات درمیانی رات دا ویلا تے محبوب پہ آرام کر دینے. گرامی قدر حضرات اللہ نے فرمایا جبریل جی مولا اج یار پریشان ہے
کیوں پریشان ہے؟ علماء فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک باری دھیان دوزخ وال تے ایک باری امت گناہاں وال تے خیال آیا امت گناہاں دی یا پنڈا چکے جدو قیامت نو جاوے گی تے دوزخ تے سڑ جان گے۔ اللہ کریم نے ارشاد فرمایا جبریل میرا محبوب بڑا پریشان ہے، اے چادر لے کے میرے نبی تان کے تے لیٹ گئے، تو انہوں پتہ دکھ ہوئے پریشانی ہوئے تے نیند نہیں آن دی۔ میرے آقا علیہ السلام چادر تان کے نا مدثرم بجمال ہی اپنا جمال اس چادر مدثر دے نیچے چھپا کے میرے آقا لیٹے تے اکھاں چاتھرو آگے۔ قالیں دیوالی نے خیال ہے یا اللہ میرے امت کی بنے گا، خیال آ رہا جنید نہیں آ رہی۔ اللہ فرمائے جبریل اج میرا یار دکھی ہے، عرض کی دیا اللہ حکم ہوئے، فرمائے جا جبریل میرے یار نہ لے کے آ جاؤ، نالے میرا پیغام دیوی کملی والی آ، کالی رات میں اپنی لے لینا، کالی کملی تو اپنی لے لے، کالے گناہ امت لے کے آ جا، عرشاں تے بہ کے گل کرنے آج جی میں آکھے گا او میں ہی کر لوا، آجا عرشاں تے گل کری آج جی میں آکھے گا او میں آج او میں کر لوا گے۔ گرامی قدر حضرات ادھر سرکار آرام کر رہے، ادھر اللہ نے فرمایا جبریل میرا پروگرام ہے، میرا منشا ہے، میرا ارادہ ہے کہ میں اپنے یارنوں اج عرش تے بلاواں۔ اجازت ہوئے تے رنگ دیواں بھائی؟ اچھا میں نہیں کہہ رہا کہ اچھا سبحان اللہ بولو تو ایڈے گل دے پکے ہونا بول دے تسی بھی نہیں، یہ تے تو آنو پتہ کہ میں نے بلوان دی سائیاں جاچ دسی ہوئی ہے۔ یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی آکھے کرے آمین۔ ہن جڑا ہاتھ چوکے ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاؤے ہے۔ ہن جڑا ایس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نہ حج کر کے آؤ ہے۔ ہن جڑا ایس تو اچھا بولے تے زور لگا کے بولے اون آج رات کملی والے دی زیارت نصیب ہو جاؤ ہے۔ ہن کم اتھیک رکھیا جائے۔ پچھلے سال لنگر ہے سی تے اس سال پتہ نہیں ہے کہ نہیں ہے جی، ایسا جی لو جی کہندے نے اس سال بھی ہے، ہون تے سبحان اللہ باندھی کے نہیں بھائی، تے جنہوں امی نے دس کے بھیجا نا پترہ تینوں ساری زندگی پالے آئی حضور دے لنگر دے او بولے سبحان اللہ، تو کہ جدہ کھائیے او دا گائیے جڑا حضور دی تقسیم جو کھاندہ اچھا بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا جا جبریلا تو یار لیا، جا جبریلا تو یار لیا، ساڈا دید کرنا نو جی کردہ، جا جبریلا تو یار لیا، ساڈا دید کرنا نو جی کردہ، ہن یار محبوب دے سو گئے نے، ہن یار محبوب دے سو گئے نے، تو سدرت بیٹھا کی کردہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ نے فرمایا جبریل آج جنت سجا دے تے دوزخ بجا دے، ہورو غلمان نو کہہ کے گلے قدس دیاں پتیاں لے کے میرے ماہی دی راہ چ کھلو جاؤ، انبیاء نو کہہ کے اپنی قبوری چو باہر نکلو تے او مسجد اقصی چ پہنچ جاؤ، سارے میرے یار دے استقبال لی کھڑے ہو جاؤ۔ ہن جبریل پہ تیاریاں کر دینے، میں آنا سی تے اینیاں تیاریاں، وزیر اعظم نے آنا ہوئے تے کنیاں تیاریاں تے جدو کملی والا ہوئے پتہ نہیں عرشیہ نے کیویں عرش سجایا ہوئے گا،
کملی والے آ رہے نا بھئی کوئی مہمان آوے تے تیاریاں پھر او دے عظمت دے مطابق کری دیا نے گرامی قدس حضرات اللہ نے فرمایا کلین نوے نہیں پہ جاندے میں نے یاد ہے کہ کافی عرصہ پہلے راتوں رات اے وزیر آباد روڈ بن گیا سی کیونکہ وزیر اعظم سے ہلکوٹ آنا سی تے راتوں رات جدو لوگ ستے تے روڈ ٹوٹا سی سویرے اٹھے تے بنے سی ایمانداری نہ دسو کہ راتوں رات روڈ بن جاندے نویں جدو وزیر اعظم نے گزرنا ہوئے اللہ بھی فرمایا ہوئے گا آج جبریل ہر شے نویں کر دے آج میرا یار آیا سارا کچھ ہی نواں کر دے ہو میرا ماہی تشریف لے کے آ رہا ہے ادھر عرشاں تے تیاریاں ہو رہے ہیں تے محبوب آرام کر رہے نیند فرما رہے آ نہیں رہی اونج آرام فرما رہے محمد علی ظہوری قصوری نے نہ تیاریاں دادی کریں جے فرمایا آپ فرما دینے واشبے اسرا دیاں تیاریاں بھئی واشبے اسرا دیاں تیاریاں واشبے اسرا دیاں تیاریاں عرشیاں رواں سجائیاں ساریاں اور کس طرح سونا گیا آیا کہ میں ایتھے آکے سبے اکلاں آریاں بھئی ایتھے آکے سبے اکلاں آریاں تے واشبے اسرا دیاں تیاریاں جبریل تیاریاں کر رہے تھے محبوب آرام کر رہے جبریل نے فرشتہ پوچھا جب بڑیاں تیاریاں کر رہے ہو کدھر قیامت نہیں آن لگی آکھیا قیامت نہیں آن لگی رب دا ماہی آمن لگا ہے اچھا صدیاں ہو گئی اڈیکاں کر دے آج ماہی آمن لگے تے فرشتے عرض کی تھی جبریل کنی دیر لی لے کے آؤ گے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے پچھلے سال ٹائم لیا میرے کو محمد ہور نے تے اس سالوں دبئی چلا گیا تو آڑے پینڈ دا بچہ ہر جمعہ پڑھن جاندہ بابا جی لیاسا بھی اپنے بچہ انہوں لے کے بقائدہ جمعہ پڑھن جاندے نے ہور تے ہر جمعہ ماشاءاللہ پڑھ دا سی اللہ دے کاروبار چے وسعت برکت تھا فرمائی رب تعالیٰ نو بہتر روزگار دے وے جنہیں سبحان اللہ نہ بولی میں انہوں لاما دینا کہ بھائی تیرے پینڈ والے آج انج کیتا ہے اچھا اپنے حصے دا بول کے جاؤ سبحان اللہ فرشتیاں آکھیا جبریل کنی دیر لی لین چلے ہو کنے کو سال رحمان گے ساڑھے کو جبریل آکھیا گل سالاں دی نہیں ایویں بس گھڑی دی گھڑی آونا ہے تے ایویں رات دا چھوٹا جا حصہ آمن گے فرشتیاں نے عرض کی تھی یا اللہ صدیاں گزر گئیاں یار دیاں اڈی کہاں کر دیں بلا نہیں تھوڑے سالاں نہیں بلا اسی رج کے یار دی دید کر لئیے عرض کی دیا اللہ یہ تھوڑے جے رات حصے نہ کی بنے گا اللہ نے فرمایا فرشتے رات کنے بنائی عرض کی دیا اللہ تو بنائی اللہ نے فرمایا دن کنے بنایا عرض کی دیا اللہ تو بنایا اللہ نے فرمایا رات کون لکے آندہ ہے عرض کی دیا اللہ تو لکے آنا ہے اللہ نے فرمایا دن کنے طلوع کرنا ہے عرض کی دیا اللہ تسا کرنا ہے اللہ نے فرمایا فرشتیوں رات دے چھوٹے جے حصے لی مان جاؤ ایک بار میرے یانو صدرہ ٹپلن دیوں نہ رات مکن دیواں گے نہ واپس جان دیواں نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سنی ماں دا پتر بولے ہون سبحان اللہ علی گرامی قدر حضرات گرامی قدر اللہ فرما فرشتوں نہ رات مکن دیواں گے تے نہ واپس جان دیواں گے ایک باری میرے یار نو سدرہ ٹپ تے لین دیو
نوجوان جبریل تیاریاں کر رہے ہیں، عرض کیتی یا اللہ محبوب نو لے تے آواں تے جمیں دا محبوب عظمت والا کو سواری بھی تے عظمت والی چاہی دیئے نا۔ اللہ نے فرمایا جبریل میں 40,000 براق بنا کے جنت چ رکھے، براق برق تو نکلے، برق دا معنی بجلی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ او جنتی جانور ہے، گھوڑے نالوں چھوٹا ہے تے خچر نالوں بڑا ہے، جتھے تک انسان دی نگاہ جاندی ہے اوتھے تک او دا ایک قدم جاندا ہے، یعنی نگاہ قدم تے تے قدم نگاہ تے، بجلی دی رفتار نالوں بھی تیز چل دے۔ بجلی واسطے بٹن آن کریے تے کیڑے ویلے بجلی لائٹ تک پہنچ گئی انسان نو سمجھ نہیں آندی۔ براق نو براق اس واسطے کیا جاندہ ہے کہ بجلی دی رفتار نہ چل دے۔ جبریل اللہ کریم نے فرمایا میں 40,000 براق بنا کے جنت چ رکھے، جا جڑا سونا لگ دے میرے باہی لے لے جا۔ ہن جبریل جنت چاہے، علامہ معین الدین ملا کاشفی رحمت اللہ علیہ لکھ دے، ایک تو ایک ود کے حسین براق جدو جبریل نے دیکھیا نا تے خیال آیا کیڑا لے کے جاما، ٹورے ٹورے جبریل ویکھیا تے آؤ ایک جنت دی نکر چ نہ گوڑیاں تے سر رکھ کے تے رووے پیا تے بیٹھا ہے تے کمزور جا براق ہے۔ جبریل او دے قریب جا کے تے او دے کندھے تے ہاتھ رکھ کے فرما دینے کہ تیری ساری برادری بڑی خوش، تو پہ رونا ہے، تینوں حضور دے آمد دی خوشی نہیں؟ اس براق نے چہرہ اٹھا کے تے جبریل ول ویکھیا تے کہنے لگا جبریل او بھی چاہندے نے یار راضی ہو جائے، میں بھی چاہنا یار راضی ہو جائے، پر کوئی ہس کے منا لیندا ہے، کوئی رو کے منا لیندا ہے۔ وہ ہس کے یار منا رہے تھے، میں رو کے یار منا رہے ہیں۔ جبریل امین علیہ السلام فرما دے کنی دیر گزر گئی تینوں رو دیاں، اب میرا جملہ غور نہ سنے آجے۔ علامہ ملا کاشفی فرما دے جبریل جدو نے پوچھا نا تینوں رو دیاں کتنی دیر گزر گئی، تو براق کہنے لگا میں 40,000 سال پہلے حضور دا نام سنیا سی، او دن گیا تے اج دا آیا میں نے 40,000 سال گزر گئے نے ماہی دی یادہ چرون دیا۔ میں نے خیال ایک کھائی جاندہ ہے کہ سونیا میں کتھے میں کو جی تے کتھے تو سونا، اور ایک ماہی میں نے قبول کرن کے نہ کرن، اتھے تے بڑے حسن تے جوانیاں والے تے میں نے ہورے قبول کرن کے نہ کرن، تے میں نے 40,000 سال گزر گئے نے حضور دی یادیں چلو دیا۔ اتھے جڑا 5 نمازاں پڑھ لبے نا وہ سمجھ دے میں ولی ہوں، باقی سارے دوزخی نے۔ انہوں پوچھ جنہوں 40,000 سال یار دیا رامہ چو ڈکھاں کر دیا گزر گئے، وہ کمزور ہو گئے، سکھ گئے، کیونکہ جنہوں عشق لگ جائے نا صوفیاء فرما دے او دیاں 3 نشانیاں ہو دیاں۔ عشق دی پہلی نشانی ہو دی ہے رنگ زرد، یعنی جنہوں عشق لگ جائے دا رنگ پیلا پہ جاندہ ہے، وہ کمزور ہو جاندہ ہے، سکھ جاندہ ہے۔ عشق در اصل ایک بوٹی دا نام ہے، اس سنیاسیاں تے پنساریاں کل مل دیو دا اصل نام ہے عشق پیچا۔ اس بوٹی دی نشانی ہے کہ بیل دی طرح دی جی میں انگور دی بیل کسے درخت تے چھا جاندی ہے، یہ عشق پیچا بھی بوٹی ہے، ایک بیل ہے جدے درخت تے چھا جاوے نا انہوں سکا دیں دی ہے۔ عشق نو بھی عشق اس واسطے کہندے نے جدے تے چھا جائے انہوں سکا دیں دی ہے۔ رنگ زرد عشق دی نشانی ہے، جدہ عشق لگ جائے جن لگ جاوے او دا رنگ پیلا پہ جاندہ کمزور ہو جاندہ سکھ جاندہ ہے۔ آہ سرد دوسری نشانی یہ ہے کہ جنہوں عشق لگ جائے ٹھنڈے ہوکے باردہ ہے، چشم تار۔ عشق دی تیسری نشانی ہے جنہوں عشق لگ جائے دی اکھ چہار بلے اتھرو رہندے نے، مل دے روندے بچھڑے روندے روندے ٹر دے راہی۔ حضرت خواجہ با یزید بستامی ایک دن بستام دی گلی چے جا رہے تے راہ چے کہ درویش بیٹھو، درویش نے ہوکا ماریا، خواجہ با یزید چیخ مار کے بے ہوش ہو گئے، اٹھ کے تو اس درویش نے فرما دے میری ساری زندگی دیا نیکیاں تو لے لے آ ہوکا میں نو دے دے۔ لوگا کیا با یزید نیکیاں دے کے ہوکا مانگ دے ہو، فرمایا ہوتے بے نیاز تے اللہ حصہ ماد دے او قیامت نے میریاں عبادتاں قبول نہ کرے تے میں کی کر لینا ہے، پر میں اپنی ولایت دی نگاہ نہ لبکھے آئی
اس بابے نے عشق نہ ہوکا ماریا ہے انہیں ہوکا فرشتے ماریا ہے تو خدا دا عرش ہلا کے رکھ دیتا سو عرب کڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے ہنجو ہاڑے تے ہوکے ہاوا دے گیا یار سغتا مڑ نہیں آیا پھر محمد بیت گیا برساتا مڑ نہیں آیا پھر محمد بیت گیا برساتا نوجوانوں برا کہنے لگا میں 40,000 سال گزر گئے میں یار دیا راما پہ اوڈیکنا وال با اوڈیکا والے تو اڈی عظمت صدقے جاوال کوٹ مارتھا والے ہو قرب و جبات ہونے والے ہو جنہوں کسے ماہی دی اوڈیکے ہوئے جنہوں کسے سونے دی تانگے ہوئے جنہوں کسے مبود سکھے ہوئے جنہوں اوڈیکا ماہی دی آئے ہون انہی میں ہو کے اوڈیکا نہیں کر دے اچھیاں جگہ کھلو کے اڈیاں جو کے پپا پہاری یار دیا راما اوڈیک دینے دروازہ ہوا نل بھی کھڑک جائیں انہوں نے انج لگ دے جو میں ماہی آیا انہوں نے ڈیکا ہونا ماہی دیا گجرا جائیے نا بابا کاما والی سرکار حضرت بابا کرم الہی سرکار المعروف بابا کاما والی سرکار ساری زندگی بابے کاما نل پیار کیتا آج بھی جا کے روزے تے مزار تے بیکھ لو ہر پاسے کان کوے نظر آن دینے کسی عرض کی تھی لاجپال کوئی توتے پال دا ہے کوئی مور پال دا ہے کوئی کبوتر پال دا ہے کوئی چڑیا پال دا ہے لوگ سونے سونے پرندے پال دینے ایک کالے رنگ دا کان ایدے نال بھی کدے کسے پیار کیتا ہے تو سی کوے نال پیار کر دیا آپ نے رجا فرمایا میں سنے کان دی عمر بڑی لمبی ہوں دی ہے امام دمیری نے فرمایا کبے دی عمر 500 سال بھی ہوں دی ہے کان دی عمر بڑی لمبی ہوں دی ہے حضرت بابا کاما والی سرکار نے فرمایا میں سے کبے نال اس بات سے پیار کرنا اور کسے دیارے میرے بنیرے ہو بھی کام بے جائے جنہیں کملی والے دی زیارت کی تھی اور کسے دن میرے بنیرے ہو کہاں ہی آکے بے جاوے جنہیں کملی والے نو بیکھے ہوئے واہ اڈیکاں والے ہو ہیں او نہ پرندے نال بھی پیار کر دے جنہ ماہی دی دید کیتی ہوئے او ڈیگ کر رہا ماہی دی ہورے میں نو حضور پسند کر لے حضرت میاں محمد بخش فرماتے نے میں ایک دن باغ اچھ گیا تے پھالدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے بیچ ایک سرودہ بوٹا تے سیدھے اکڑ کے کھلوتا قریب جا کے فرماتے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے فرماتے نے سرود بوٹے جو آواز ہے محمد بخشا انہاں نو یار مل گیا میں نو اڈیکاں لگیاں ہوئیاں نے میاں صاحب نے پھر اسی درخت دے نال ٹیک لگا کے شیر لکھیا تے آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کڈے دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈیکے مت ہن آوے کدروں واہ سجن دی اڈیکاں والے جڑے ہوندے نے اچھیاں تھاواں تے کھلو کے باہی دیا اڈیکا کر دینے او براق بھی اڈیکا پیا کر دے میرا ایمان نالے اڈیکا پیا کر دائے نالے روکے پیا خدر دو عالم دے داتا مدینے دے والی دو عالم دے داتا مدینے دے والی تو آجا کدی اوڑ کے کملی کالی تو عالم دے داتا مدینے دے والی جے
میں صرف اڈیق ہی بیان کر دے رہے تھے ساری تقریر اڈیق تے ہی ہو جانی ہے ہاں تو تسی تے معراج شریف سننا ہے بھائی حضرت امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف چ فرما دے نے اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دے دور چ ایک نوجوان سی توجہ ہے اج میں شروع ہو رہا تے اج میں گجران والے ایک تقریر کرن جانا ہے اینک سبحان اللہ دے دو میرا گجران والے تک گزارا ہو جائے میں اتھے جا کے دساں کہ بھائی کوٹ مارتھ والے بڑا سونا حضور دا ملاد سونا دینا ہے اس نوجوان نے نا کتب آسمانی ویچ پڑھیا او دا نام سی یہودا حضرت یہود علیہ السلام دے نوجوان دور دا انہیں عرض کی تھی یا اللہ میں سنیا کتاب اج پڑھے کہ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام آوے گا حسن دی نگری دا تاجدار میں نے اس وقت تک موت نہ دیمی جب تک میں یوسف دی زیارت نہ کر لوں اللہ فرمایا کہ او مصر تے کنعان دے درمیان ایک کنویں اس کنویں چ جا کے بیٹھ تے یوسف آون گے اور نوجوان ٹوریا آ کے اس کنویں دے وچ بیٹھ گیا تے انہیں اللہ اللہ کرنا شروع کر دی تھی 1200 سال گزر گئے کنے 1200 سال کنویں چ عبادت کرتا گیا 1200 سال بعد حضرت یوسف علیہ السلام پیدا ہوئے آپ دے ویران جدو آپ دے پاؤں مبارک بند کے تے کنویں چ لٹکا کے تے رسی کٹی نا حضرت یوسف کنویں دے پانی والے جا رہے اچانک جبریل جنت دا تخت لیا کے حضرت یوسف دے قدمہ دے نیچے بچھا لیا اللہ دے نبی یوسف علیہ السلام جڑے والے جا کے تخت دے بیٹھے او نوجوان یہودا بھی کنویں دی دیوار چو نکل گیا کہ تخت دے بیٹھ گیا حضرت یوسف علیہ السلام دے بلبے کے فرمان لگے مینوں تے ویراں نے سٹیا ہے تو کتھوں آیا ہے ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ ویراں دا گلا نہ کری تینوں کھوج ویراں نہیں سٹیا تینوں کھوج میریاں اڈیکاں لکے آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سیدی مرشدی سبحان اللہ کہنے لگا سونے تینوں ویراں کھوچ نہیں سٹیا تینوں کھوچ میریاں اڈیکاں لکے آئیاں نے پتہ چلیا اڈیک سچی ہوئے تے ماہی چل کے آ جاندے نے اڈیک سچی ہوئے تے ماہی او براک بھی نالے روندہ نالے اڈیکا پیا کر دائے تسی بھی میرے نال مل کے پڑے آجے محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں تسی بھی رات نو سون لگے مدینے بلمو کریا کرو عرض کریا کرو کملی والے آؤ میرے کل صدق ابو بکر ورگا نہیں میرے کل حیا عثمان والی نہیں میرے کل عدل عمر والا نہیں میرے کل شجاع علی والی نہیں میرا عشق بھی بلال ورگا نہیں ساڑی اڈیک بھی اویس والی نہیں پر جے کدی آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڑا کم بن جاندائی راتی سون لگے اڈیکا کر دے سویا کرو نالے عرض کریا کرو محبوب میرے آجا رو رو کے نہ مر جاواں تے ڈوب ہنجواں تے بچے چلے آواں تو آویں تے تر جاواں بھئی کوٹ مارت والے مہمانہ دیاں قسمہ ہو دیاں نا دروازہ کھٹ کے پوچھیدہ کون بچے نو بھیجو جی پتہ کرو کون ہے بچہ آکے کہندہ فلانا انہوں کو ابو گھر کوئی نہیں بچہ بھی کہندہ ابو کہندہ نہیں میں گھر کوئی نہیں دروازہ کھڑ کے پوچھیدہ کون فلان ڈرائنگ روم میں چو بٹھاؤ چائے پانی پلاؤ
دروازہ کھڑ کے بعد مہمان جدے ہوندے نے انہوں نے آکھی دا بارو باری تے کچھ ایسے ہوندے نے انہوں نے بلانا ہوئے تے پہلے پیغام بھیجی دے شادی دا کارڈ ہوئے نا تے او بھیجی دے شادی تے تو انہوں میں انوائٹ کرنا چاہنا کیونکہ مہمان خاص ہے نا کچھ او بھی ہوندے نے کہ انہوں کو پہلے وقت لئی دے تے پھر جدو انہوں نے آنا ہوئے پھر سواری بھی بھیجی دیئے گڈی شڈی بھی بھیجی دیئے جی تو انہوں لے کے بھی آواں گے تے چھڑ کے بھی آواں گے اتھے اوے جڑا رب دا پرونا ہے عرشان دا پرونا ہے پہلے ٹائم لیا گیا ہے کہ تو انہوں عرشان تے بلانا ہے پھر نالا کیا گیا سواری بھی بھیجاں گے تے 70,000 فرشتے غلام بن کے بھی نالا بن گئے بھائی مہمانہ دی قسمہ ہو دیا نے اج ماہی آ رہے نا اللہ فرمائے جبریل براک لے جا عرض کی تھی یا اللہ سارے سونے تے لے کنوں جاواں سارے سونے نے پر ایک کے بچ ہے کمزور تے روندہ ہے اللہ فرمائے انہوں ہی لے جاؤ آکھے یا اللہ تے رو رو کے کمزور ہو گئے فرمائے انہوں لے جاؤ گناہ گارہ نو تسلی ہو جائے کہ کام اودا ہی بندہ ہے جڑا رو پہندہ ہے کدے غور کیتا جے گھر چے 4 5 6 بچے ہون تے جڑا بچہ جلدی رو پہندہ ہے نا ماں اودا بڑا خیال رکھ دیئے چنگا چوکھا پکایا ہوئے تے بچہ گھر نہ ہوئے تے ماں اودے لی چنگی بوٹی سنبھال کے رکھ دیئے کیوں ماں کہہ دیئے رو پہندہ ہے نا تے تُسی سبحان اللہ گھر جا کے بولے جائے صدقہ جامع ٹھنڈی جی سبحان اللہ تو رو پہندہ ہے نا رو پہندہ ہے جیڑا رو پوے نا او دا کم ذرا جلدی ہو جاندہ ہے ایسانو رونا نہیں آؤں دا اللہ فرمادا ثم قصد قلوبکم من بعد ذالک فہیا کالحجارت او اشد قصبہ کچھ دل ہوندے نے پتھر نال بھی سخت ہوندے نے تسی کشمیر جاؤ نا تے پتھراں چوں چشمے نکل دے نے پتھراں چوں پانی نکل آوندا ہے او کیڈا سخت بندہ جدی اکھ چوں پانی نہ نکلے او تے پتھر نال بھی سخت ہے نا جدی چوں پانی نہ نکلے تے پتھراں چوں پانی نکل آندا ہے کام رون والے دا بندا ہے جڑا رو پوے نا اتھرو اکھ چ آ جان دا کام جلدی ہو جاندا ہے اللہ والے لوگ ارشاد فرماتے ہیں کہ اے تسا ویکھیا ہوئے بزرگ تشریف فرمانے جدو بجلی نہیں سی تے مائیاں لالٹین جلا دیاں سن دیوے بال دیاں سن اج بھی تسی موم بتی دی مثال لے لو موم بتی دا دھاگا اگر گلا کر دیتا جاوے تو انہوں آگ لگ دی کیونکہ اصول گلی چیز نو آگ نہیں لگ دی صوفیاء فرماتے ہیں بندیا تو بھی کدرے وضو نال کدرے اتھروا نال گلا ہو کے جاویں جے آگ تو بچنا ہے جب قیامت نو بچنا چاہنا ہے تے کدرے گلا ہو کے جاویں کو اتھروا نال گلا ہو کے کوئی وضو نہ گلا ہو کے او دی بارگاہ چ گلا ہو کے جاویں رون والے دا کم جلدی ہو جاندے سانو رونا آجے تے کم بن جاندے میرے نبی نے فرمایا ابکو فَإِن لَمْ تَبْكُوا فَتَبَاكُوا حضور نے فرمایا رویا کر رونا نہ آوے تے رون والا منہ بنا لیا کر منہ ہی بنا لیا تیرا کم بن جائے قیامت دن ہوئے گا تے کہ گناہگار اللہ فرمائے گا انہوں دوزخ چلے جو فرشتے انہوں گھسیٹ کے دوزخ وال لے کے جان کے تو دی اکھ دا ایک وال رولا ڈال دے گا محشر دے میدان کہے گا میں تے نہیں جانا دوزخ میں نہیں جانا اللہ فرمائے گا انہوں واپس لے اللہ فرمائے گا اس اکھ دے وال نو پوچھے گا رونا کیوں ہے شور کیوں مچا رہے وہ وال عرض کرے گا یا اللہ میں دنیا تو سنیا سی کہ اللہ دا وعدہ جدی اکھ چ میرے خوف دا اتھرو آ جائے مکھی دے پر جتنا او دی اکھ دا وال گلا ہو جائے اس اتھرو دے نال اس بندے نو میں دوزخ چ نہیں بھیجاں گا تو یا اللہ میں دسنا کہ اے ہے تے بندہ گناہگار سی پر ایک دن تیرے خوف چ اینا کو رویا سی کہ میں گلا ہو گیا سا اللہ فرمائے گا بندے نو جنت چلے جاؤ وہ جنت وال ٹرے گا تے میدان معاشرے چ رولا پے جائے گا ویکھو کڈا خوش نصیب ہے اکھ دا وال ہی بچا کے لے جاندا جے اکھ دا وال ہی بچا کے لے جاندہ جے پتہ لگیا پچ جاندہ جڑا گلا ہو جائے اور رو رہے ہیں اللہ فرما انہوں لے جا جڑا میرے یار دی راہ چ بیٹھ کے پیا روندا ہے جبریل عرض کیتی اللہ تے سونا ہی نہیں توجہ ہے
یار اجے میں شروع کر رہے ہیں میرا شریف اچھا بولو سبحان اللہ اتنے سونا ہی نہیں میں گل سنا ہی دے ایک دن اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بنے نا تے آپ سفر تے جا رہے تے راہ وچنا جنگل آیا تے حضرت جبریل امین علیہ السلام نے آپ دی سواری دی مہار پکڑی تے عرض کی تھی اللہ فرماندہ ذرا سواری تو اترو یوسف علیہ السلام اترے تے سامنے ککھاں دی کلی عرض کی تھی اللہ فرماندہ کلی وچ جاؤ آپ گئے تے بیکھیا ہوتے کہ مائی وڈیری منہ چے دند بھی کوئی نہیں بڑی وڈیری جی مائی تے چرخہ پہ کرتے تے چرخے تے ہر گیڑے تے مائی پی آکھے یوسف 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 اللہ نے فرمایا یوسف سمعین نال لے جاؤ یہ نال جا کے نکاح کرو عرض کی تھی اللہ مائی کون ہے اللہ نے فرمایا زلیخا عرض کی تھی نیلی چھت والے آؤ اج تے وڈیری ہوگی منہ چ دند بھی کوئی نہیں کدے دور سی جوان سی حسن والی سی نالے ملکاں سی میں تے ادوں دے بل نہیں ویکھے آؤ عرض کی تھی اللہ ہن تے وڈیری ہو گئی اللہ فرمایا یوسف تو ہاں تے کر جبانی اسائیں دینی ہاں کر جوانی ایسا ہی دینی حضرت یوسف نے ہاں کی تھی او زلیخا جوان ہو گئی حضرت یوسف نے انہیں شادی کر لئی پتہ چلیا جدو ماہی منظور تے مقبول کر لینا او پاویں کو چجیاں نہیں کر لینا او کوجیاں ہی حسن مالیاں ہو جاندیاں او جنہاں نو ماہی قبول کرن گرامی قدر حضرات پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کڑے پریا اس دا جانیے جس دا توڑ چڑے اور جنہوں ماہی قبول کرن حسن والیاں تے او یوں دیاں پامیں کوجیاں ہی ہون پر جنہوں ماہی قبول کر لن جو پیا من بھائے سہاگن وہی ہے جو پیا من بھائے سہاگن وہی ہے اللہ نے فرمائے براک نو لے جاتے جوانی اسائیں دینی ہے جدو جبریل نے کانے چاکھے نا اٹھ تینو ماہی قبول کر لیے تے جبریل فرماتے نے انہیں اٹھ کے جدو پر چھنڈے تے میں بیکھیا کہ پوری جنت چیڑا سونا براک ہی کوئی نہیں سی جوانی بھی آگئی تے حسن بھی آگیا اللہ فرمائے جبریل انہوں ہی لے جا فرشتیاں دی فوج لے کے تے جبریل براک لے آتے آگے نبی پاک دے دروازے تے ہن اگلا مرحلہ مرد کرا اندر او ستا ہے جڑا کدے ستا ہی نہیں اگے اللہ تی رحمت تھپکیاں دے کے سلان دیا یا ایوہ المزملکم اللیلہ الا قلیلہ نصفہو اب انقس منہو قلیلہ اللہ فرماتا مزمل دی بکل والیا ساری رات جاگن والیا کدے آرام بھی کر لیا کر ادھی رات آرام کریا کرتے ادھی رات قیام کریا کر اگے رب سلاندہ ہے سوندے نہیں تے آج پتہ بھی یہ جانا ہے امریکہ جانا ہوئے تے رات 2 بجے دی فلائٹ ہوئے تے بندہ 8 بجے سوندہ نہیں کدھرے منو نیند آگئی تے سو گیا تے کدھرے فلائٹ میں سی نہ ہو جائے امریکہ جانا ہوئے تے فلائٹ میں سوندہ خطرہ ہوئے تے بندہ سوندہ نہیں نیند نہیں آن دی ملاقات ہوئے رب نال پتہ بھی ہوئے جانا ہے تے اگے سوندے نہیں تے آج چادر لئی سبحان اللہ سبحان اللہ عرض کی تھی یا رسول اللہ کہتے سوندے نہیں آج کیوں ستے ہو عرض کی تھی سونے آج پتہ بھی ہے جانا پھر بھی کیوں لیٹ گئی فرمائے کہ رب دا نبی موسیٰ کلیم کوہ دور تے جا کے اڈیاں چوکے کندہ رب یارنی رب یارنی رب یارنی جلوہ بھی کھاؤ جلوہ بھی کھاؤ عرض کردنے جلوہ بھی کھاؤ اتوں آبادوں دی اللہ ترانی تو نہیں ویخ سکدا فرمایا میں دنیا نو دسنا چاہنا ہوں کلیم ہوندہ جڑا اڈیاں چوکے آکھے جلوہ بھی کھاؤ تے حبیب آدھے جڑا چادر تان کے سو جائے آنکھیں بیکھنا ہوئے گا تے جگہ کے لے جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری سرکار کی آمد سرکار کی آمد آقا کی آمد رسول اللہ
लब्बैक اچھا بولو بھائی۔ लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल ताजदार खत्म नबूवत سبحان اللہ الگر جبریل آگے اے جتھے تک میں تو انہوں لے آیا نا اتھے تک میں 4 جمعے چلے ہوں نا پر میں سارا سفر جلدی جلدی طے کر کے لے آیا جبریل آگے دروازے چ کھڑے اندر حضور آرام فرما عرض کی تھی یا اللہ اے دروازہ کھٹکاواں اللہ فرمایا نہیں نہیں میرے یار دا بو ہے اتھے اچھا تے نہیں نا بولی رہا اتھے نا آواز نہ کدھر اچھی ہو جائے اچھا یا اللہ تے آواز دے کے جگاما کہ حضور کنڈا کھولے جائے فرما لا ترفعو اصواتکم فوق صوت النبی اتھے یار دی آواز تو کدھر آواز نہ اچھی ہو جائے میرے یار دے آرام چا خلل نہ آوے اب بچہ ستا ہوئے تے ماں کہندی چپ کر جو سارے اتھے محبوب خدا لیٹے اللہ فرماندہ خبردار کسے دی آواز اچھی نہ ہوئے نہیں تے زندگی دے سارے عملی ضائع کر دے وہاں گا جبریل عرض کی تھی یا اللہ تے بغیر اجازت ہی لگا جاما آخر میں بھی تے جبریل ہاں اللہ فرمایا نہیں نہیں میرے محبوب دا دروازہ ہے نا ساڑھے دروازے دے بارے سے کی لے کے لانے بغیر اجازت اندر آنا اتھے مصطفیٰ دا دروازہ تے رب نے قرآن چ بورڈ لگا دیتا فرمایا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم فرمایا او ایمان والے ہو دروازہ محمد دا بغیر اجازت اندر آنا منع ہے جبریل اللہ نے فرمایا آواز بھی نہیں دینی کنڈا نہیں کڑکانا بغیر اجازت اندر نہیں جانا جبریل عرض کی تھی جی کرنا کی اللہ فرمایا چھت تے آ جاؤ یا اللہ چھت تے آگے اللہ فرما سوراخ کر یا اللہ پھر اللہ فرما سوراخ دے بچو گزر سوراخ کتھے کرم فرما اوتھے کری جتھے سامنے میرے محبوب دا مکھ ہوئے یا اللہ کیوں اللہ فرما ویکھنا جدو تو یار نو جگانا ہے تے میرا یار مدثر دی چادر لے کے لیٹے جدو انج کر کے رخ اٹھاوے گا نا تے تو سا کدے غور کیتا ہے بچہ ستا ہوئے تے ماں نو بچے تے سب تو زیادہ پیار اس میں لے آؤں جدو بچہ ستا اٹھا دائے ماں کتے بھی بیڑے دے نکر چ کام کر دی ہوئے بچہ ستا چیخ مارے ماں دیاں دوڑاں لگے جان دیاں بچہ ستا اٹھے ماں متھا چومدی پیار کر دی سینے لا دی اللہ فرمایا ماما تے صدقے واری جان دیاں نے تھے ماں تے ہے کوئی نہیں میرے یار دی جدو سونا اٹھے گا نا تے ماما کہہ دیاں سبحان اللہ کڈا سونا لگ دے تھے میں بھی آکھاں گا سبحان اللہ زی کڈا میری عظمت ہے جنہیں تیرے ورگا سونا بنایا ہے جبریل چھت تے آئے سوراخ کیتا یہ بڑی لمبی گل ہے سوراخ کڈا کوے گا جدے وچوں جبریل گزر گیا جڑا ایک پر کھولے تے ساری کائنات پر دے سائے تھلے آ جائے وہ نکے جے سوراخ چ گزر گئے آکھے جبریل کیویں گزر گیا آکھے میں جبریل بن کے تے نہیں آیا اتھے تے یار دا نوکر بن کے تے اپنی ہستی مٹا کے آیا نا الگر جبریل آگے آ کے قدمہ چ کھلو گے ہن آواز دے ماں اللہ فرمایا نہیں نہیں یا اللہ حلاما فرما نہیں عرض کی تھی یا اللہ کی میں جگہ ماں اللہ فرمایا یا جبریل قبل قدمی اللہ فرمایا جبریل چم میرے یار دے قدم چون عرض کی تھی یا اللہ میں جبریل میرے ہونٹ کفور دے بنے نہیں اللہ فرمایا اپنے کفور دے ہونٹ میرے یار دے قدم تے رکھ دے تیرے ہونٹ کفور دے نہیں او دے قدم میرے نور دے اللہ نے فرمایا میں یار دے قدم نور دے بنائے نے نوجوانوں جبریل نے جڑے ویلے قدمہ دے ہونٹ رکھے میرے نبی اٹھ کے فرمایا جبریل کی در آئے ہو عرض کی تھی کملی والے آؤ ان اللہ اشتاق الى لقائک یا رسول اللہ عرض کی تھی کملی والے اللہ تیری دید دا مشتاق سونے رب پہ بلاند آئی نوجوانوں میرے نبی نے تیاری کر لئی جڑے ویلے براک دے بیٹھیں دا ویلا آیا میرے آقا نے عرض کی تھی یا اللہ آج میں عرشاں تے چلے آؤں میرے لئے براک آیا ہوں قیامت دینے ہوئے گا پل صراط میرے غلامہ گزرنا ہے عرض کی تھی یا اللہ میرے غلامہ دا کی بنے گا اللہ فرما سونے آؤں تو براک تے بہ جاؤ ساڑھا تیرے نہ لبادہ رہے آؤ جدو پل صراط گزرن دا بیلا آوے گا تیرا غلام قبر تو بعد چٹھے گا سواری پہلے آ جائے غلامہ لی بھی سواریاں بھیج دے
سبحان اللہ. ہن میرے نبی سواری تے بیٹھے کیویں بیٹھے اے بڑی لمبی داستان ہے، پھر کدے عرض کروں گا، بس بیٹھ گئے. پھر باغ عالم میں باد بہاری چلی، سرور انبیاء کی سواری چلی. جبریل پیچھے پیچھے ہاتھ بند کے میرے نبی دی سواری دے پیچھے ٹریا. آکھے جبریل کو پاکستان تے نہیں نا جتھے ڈبل سواری بند ہو جائے، یہ او نبیاں دا امام ہے، تو بھی فرشتیاں دا امام ہے، پیچھے بہ جا. آکھے نہیں نہیں، اج میں جبریل دا جیے پیا کردہ، سونے تیری سواری ٹرے، او دے قدم جدو زمین تے لگن وچ دھوڑ اٹھے، او دھوڑ اٹھ کے میرے سیرے چ پوے، میں سمجھاں گا ساری زندگی دیاں عبادتاں دا مول پہ گیا ہے. پڑھاں قرآن تسی نہیں بولے پھر کدے پڑھ لو آگے ہیں. اچھا بولو موتیاں علی سرکار، اچھا بولو سبحان اللہ نے رضا فرما فلا عادیاتی دبحل فالموریات قدحل فالمغیرات صبحل فاثرن به نقعا فبسطن به جمعا. اللہ نے فرمایا میں صحابی دے گھوڑے دے پیراں دی دھوڑ دی قسم ہے. عرض کی تھی یا اللہ گھوڑے دے پیراں دی دھوڑ دی قسم کیوں چکنا ہے؟ اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال، سم دا تعلق گھوڑے دے پیراں نال، پیراں دا تعلق گھوڑیاں نال، گھوڑیاں دا تعلق پیٹ نال، پیٹ دا تعلق کمر دے نال، کمر دا تعلق کاٹھی دے نال، کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال، قسماں چکنیاں پہ جاندیاں. او جیڑے گھوڑے تے نبی دا صحابی بہ جے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم رب قرآن چ چکے تے جڑی سواری تے بہ کملی والا جاوے. اعلیٰ حضرت فرماتے نے کھائی قرآن خاک گزر کی قسم، اس کفے پاک حرمت پہ لاکھوں سلام. اللہ فرماتا میں نو قسم ہونا گلیاں دی سونے جڑیاں تیریاں تلیاں چمی جاندیاں ہیں. اس سواری ٹوری نا رستے چ کیڑے کیڑے منظر آئے، بس وہ پھر کدے سائی مسجد اقصا آئی. جبریل عرض کی تھی اترو تے نبیہ دی امامت کرو. میرے نبی اترے تے قریب ایک پتھر، اتھے پتھرہ دے ویچے نا انبیاء دیاں سواریاں بندیاں جاندیاں سن. جبریل نے ایک پتھر بار انگلی دا اشارہ کیتا، او دے چو سوراخ ہو گیا تے جبریل نے او دے ویچ اس طرح کر کے نا نبی پاک دے براق نو بندیا. سواری او بندی دیئے جدے دوڑ جان دا خطرہ ہو گیا، گواچن دا خطرہ ہو گیا، ان بندہ بند دے او دا خیال بھی رکھ دے. تے جنہیں 40,000 سال مصطفیٰ دی اڈیک کیتی سی انہیں کو دوڑ جانا سی. تے جب دوڑنا نہیں تے جبریل بنیا کیوں؟ سبحان اللہ گھر جا کے بولیا جے. میں پہلے عرض کیتا سی کہ میرا شریف دا واقعہ سنانا ایک نشستے ایک بہت مشکل فان خطیب دے واسطے، مگر میں الحمدللہ وفا کر کے جاؤں گا. جیڑی سواری دوڑنا ہوئے بندی دا انہوے انہیں دوڑنا نہیں تے جبریل بنیا کیوں؟ اصل چ جبریل انہاں لوگاں نوں پیغام دینا چاہندے نے جڑے اڈیاں چوکے کہندے نے میں نبی ور گئی ہاں. جبریل انہاں نوں دسنا چاہندا کہ کدھر مصطفیٰ دی ریس نہ کری، اے تے او سونا جدیاں سواریاں نوں جبریل ورگے بن دے پھر دے نے، جدی سواری دیاں مہاراں پھڑ کے جبریل ورگے بن دے. میرے نبی اندر گئے تے ویکھیا تے 1,23,999 کم و بیش انبیاء اتھے بیٹھے. بھائی جے نبی زندہ ہی نہیں تے آئے کیویں؟ سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جڑا عقیدہ میرے عقیدے نہ رل رہے نا او بولے سبحان اللہ. اتے من دے ہونا کہ شب معراج سارے نبی مسجد اقصا چاہے تے جے زندہ ہی نہیں تے آئے کہ میں انہوں نے کنے دسیا کہ مسجد اقصا چ پہنچو؟ کدے کسے مردے نو بھی نماز پڑھ دا ویکھیا ہے تے مسجد اقصا چ نبیاں نماز پڑھی، سارے آئے مصطفیٰ دی امامت تے وچ نماز پڑھی. بھائی زندہ سنتے پڑھی. انبیاء بہرحال صفحہ چ کھڑے ہوئے، میرے نبی دے استقبال حضور آ کے کھلو گے. جبریل اذان پڑھی تے اذان پڑھ کے عرض کیتی یا اللہ کنوں نماز لی کھڑا کراں؟ سارے ہی نبی نے. بھائی نفس نبوت وچ سارے نبی برابر نے. نفس نبوت نبی ہون چ سارے ہی برابر نے، نبی نے سارے. عرض کی تھی یا اللہ 1,24,000 کم و بیش نبی کھڑے تھے مسلح تے کنوں کھڑا کرا.
اللہ نے فرمایا جبریل جڑا سونا لگدا ہی کھڑا کر دے جبریل نے کملی والے دا دامن پکڑیا مصلی تے کھڑا کر دیتا نبی کریم نے فرمایا جبریل بابا آدم پیچھے کھڑا ہے میرا دادا ابراہیم پیچھے کھڑا ہے حسین دی نگری دا تاجدار یوسف بھی کھڑا ہے اللہ نہ گلا کرنے والا موسیٰ بھی کھڑا ہے پھوکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ بھی کھڑا ہے عرض کی تھی کملی والے آؤ فیصلہ میں نہیں کیتا اللہ نے کیتا ہے اللہ فرمایا جبریل جڑا سونا لگدا ہی کھڑا کر دے سونے میں سدرۃ المنتہا تے بیٹھیا میں زمین دی تاتو سرا تے بیٹھیا میں نبیاں دیاں صفاں تے جاتی ماری تیرے جیا سونا مینوں لبائی کوئی تیرے جیا سونا مینوں لبائی کوئی نہیں تے جیدے ورگا سونا جبریل نو نہیں ملیا کون ہے جڑا کہ میں نبی ورگا اتنے تے جبریل ہاتھ جوڑ کے کہندے آفا کہا گردید ام میرے بتا ورزید ام بسیار خوبہ دید ام لیکن تو چیزیں دیگری جے ترجمہ کراتے جبریل اکھے آؤ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بھائی اے نہیں میں آخری شعر پڑھ لگا پھر میں اگلے آکے انشاءاللہ سال تے پہ تو انہوں اتوی گل سنا دے مانگا میں پڑھنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری جدو میں کھانا تیری تے جنہوں لگ دا ہے نا او بول کے ہاتھ چکے نعرہ مار کے آکھے کیا بات ہے اور میں بولنا سرور انبیاء تیری آج بھی سارے نہیں بولے میں نو قسم رب محمد دی ممبر رسول تے بیٹھا ایتھے دنیا تے کہا تیری کیا بات ہے تے جے کملی والا قبر چا تیری بات نہ بناوے منو آکے پوچھ لوی تیری حشر تے قبر چا گل اسے ماہی نے بنانی ہے تے اوتھے تے کہنا ہی ہے تے جے ایتھے ہی پڑھ کے ٹور جائیے سرور انبیاء تیری اوچا بولو تیری ہاتھ چوک کے بولو بے سونے مائیا تیری یہ بھی نہ کوئی سمجھے کہ آسی صاحب ہو رہے میرے کو شیر پڑھوا رہے بلکہ سید العالمین صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور جڑا ویکھدا سی نا او دے لباں چوں جڑا پہلا جملہ نکلدا سی او اے ہوندا سی لم ارا قبلہ ولا بعدہ مثلہ تیری کیا بات ہے تیری اچھا بولو تیری تو سارے مل کے میرے نال پڑھئے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے تیری کیا بات ہے 2 رکعت نماز میرے نبی نے نبیوں نے پڑھائی کنے اچھا نہ وہ عشاء دا ویلا ہے نہ فجر دا ویلا ہے نہ ظہر دا نہ عصر دا نہ مغرب دا ایک کیڑی نماز ہے جڑی میرے کملی والے نبیوں نے پڑھا چلے تے جے تھوڑی جی اور گہرائی چ جاواں تے اجے تے نماز آئی نہیں بھائی نماز تو ادو ملی جدو حضور معراج کر کے واپس آن لگے تے اللہ فرمایا 50 نمازاں لے جاؤ تے بعد وچ اللہ دے نبی حضرت موسیٰ نے 5 کروائیاں کئی بیلی آکھدے نے آسی صاحب کی سی جے ایک چکر اور مار آؤندے حضور نے بھی فرمایا کہ ایک اور چکر لگاؤں گا تے معاف تے ہو جانی پر میں نو رب کو شرم آندی ہے اللہ نے کہنا سونے 50 دے بدلے 5 دے کے بھیجیاں تے توڑے غلام وہ بھی نہیں پڑھ دے 50 دیتی ہیں باقی 5 رکھی ہیں تے جدو 5 لے کے ٹورے تے حضور نے خیال آیا اللہ نے 50 دیتی ہے سن میں 5 لے چلے ہیں تے ثواب بھی کٹ گیا اللہ پر میں سونے فکر نہ کری اس صفر میں اپنے کول رکھ لیا 5 تو انو دے دیتا ہے امت نو آکھا جے 5 پڑھ کے بھیج دے رہا جیسی صفر لگا کے 50 بنا کے رکھ دے رہاں گے تو 5 تے پڑھ کے بھیجی اسی 50 ہی بنا کے رکھاں گے
اچھا نماز تے اجے آئی نہیں تے حضور نبیوں نو نماز پڑھا کے جا رہے، وجہ کی ہے؟ یہ کیڑی نماز ہے جڑی میرے نبی نبیوں نو پڑھا کے جا رہے؟ نماز تے اجے آئی نہیں۔ اصل ہے میرے نبی نے فرمایا الصلاۃ معراج المؤمنین، نماز مومنہ دی معراج ہے، تے نبیاں نال وڈا مومن کوئی نہیں، تے نماز مومنہ دی معراج ہے، نبیاں نال وڈا مومن کوئی نہیں۔ حضور معراج تے چلے تے آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبیاں آکھیا آپ تے چلے ہو تے سانو معراج کون کراوے گا؟ میرے نبی فرمایا میں معراج مکے تو ڈائریکٹ بھی کرن جا سکدا ساں، پر میں مسجد اقصی والو ہو کے جاواں گا۔ یا رسول اللہ کیوں؟ فرمایا تسی صفا سیدھیاں کرو، میں تانوں نماز پڑھا کے جانا ہے، کیونکہ نماز مومنہ دی معراج ہے، میں معراج بعد وچ کراں گا، پہلے نبیوں تانوں کرا کے جاواں گا۔ پتہ چلیا میرا نبی صرف آپ معراج کرن نہیں جا رہا، میرا نبی سارے نبیوں نو کروا کے جا رہا ہے۔ ایدے تے پھر کدے باس کریں گا کیڑی نماز سی تے کیویں پڑھی تے نماز کیویں فرض ہوئی، یہ سارا کچھ میں پھر کدے عرض کریں گے، بڑی لمبی بات ہے۔ بس حضور نماز پڑھائی، سدرہ تو گئے، جبریل پیچھے رہ گئے، رف رف آیا تے اعلیٰ حضرت فرماندے نے رف رف تیرا فر فر گیا، رف رف تیرا فر فر گیا۔ او رف رف براق نال بھی تیز سواری سی، او بھی آئی، پھر حضور عرش تے گئے، اللہ دی زیارت کی تھی، واپس آئے۔ سویرے اٹھ کے میرے نبی فرمایا میں راتی رب نو مل کے آیا، رولے ہی پہ گئے۔ ابو جال تو تے برداشت ہی نہ ہوئے، کہندہ ویکھو ویکھو، کہندے سن اگے جبریل آؤندہ تے ہن کہندے نے میں اللہ کل گیا سا۔ ابو لہب نو نال لیا تے ابو جال آگے حضرت صدیق اکبر دے گھر تے کہنے لگا ابو بکر بڑا تو سیانا بندہ ہے، پر یار دس جے کوئی آکھے میں راتی رب کل گیا سا تے گل منی جاندی؟ فرمایا نہیں۔ ابو جال نے ابو لہب نو کونی ماری تے کہنے لگا گل بن گئی، جی ابو بکر مکر گیا تے سمجھ سارے مسلمان ہی مکر گئے۔ ابو جال کہنے لگا ابو بکر تیرا او یار محمد کہندہ راتی میں رب کل گیا سا۔ صدیق اکبر دیتا عشق تڑپ گیا، آپ نے فرمایا او ظالمہ تو تے آکھے سی جے کوئی آکھے تے کائنات او دے ورگا کوئی ہے، او کوئی ہے۔ آپ نے فرمایا تو تے پریشان ہے نا کہ میرے نبی فرمایا راتی میں رب کل گیا سا، فرمایا اے تے میں من بیٹھا۔ انجھے صدیق دا عشق ویکھو نے اے نہیں آکھیا دو گھڑیاں بیٹھ میں پر نبی کل پوچھ کے آما کہ حضور تو سا آکھیا کہ نہیں۔ آپ نے اتھے فرمایا سن جے میرے یار نے فرمایا تے اے تے میں من بیٹھا، میرا نبی ادو اگلی گل کرے میں او بھی منی بیٹھا۔ ابو جال تے ابو لہب دے چہرے دوہاں دے لٹک گئے، دوویں دروازے وال ٹرے، او دروازے چ گئے تے ابو لہب ابو جال لو کونی مار کے کہنے لگا نبی کہندا میں راتی رب کول گیا سا، اے کہندا نبی ایدو بھی اگلی گل کرے تے میں من بیٹھا تے اینو جاندے پوچھنا چاہیے ایدو اگے رہ کی گیا ہے۔ دوویں مڑ واپس آئے۔ ابو جال کہنے لگا نبی فرمایا راتی میں رب کل گیا سا، صدیق تو کہنا میرا نبی ادو اگلی گل کرے میں وہ بھی منی بیٹھا، دس ادو اگے رہ کی جاندے۔ صدیق نے فرمایا ظالموں کدے عشق نہیں جے کیتا، فرمایا میرے یار نے آکھے آئے راتی میں رب کھل گیا سا، ایدے میں منی بیٹھا، جے میرا نبی آکھے راتی رب میرے کھلے آیا سی میں ایوی منی بیٹھا۔ زندہ انہاں پوچھا تیرے کل دلیل کی، یہ فرما ثم تنا فتدلا، اللہ نے فرما پھر وہ قریب ہوا، وہ کون؟ جے اے گئے پھر تے اے قریب ہوئے تھے، جے او آیا تے پھر او ہی قریب ہوا۔ گرامی قدر پھر کدے آئے تھے انشاءاللہ دیتے مفصل گفتگو کریں گے، میں چونکہ گجرہ والا 10 بجے پہنچنا سی، اللہ میری توڑی حاضری نو قبول فرمائے۔